تیر چلا سکتا ہے نہ نیدہ مار سکتا ہے سنو مسلمان عورتاں دے ایمان کیسے رن جذبہ جہاد کتنا سی انہاں دے اندر صحابیاں روٹیاں دے اکھاں چویاں سویا کے نے روکیاں دیا نے سونیاں چلا نہیں سکتا تیر چلا نہیں سکتا تلوار چلا نہیں سکتا کھا دے سکتا سونیا تیر چلاتے نہیں سکتا اپنے جسم دے کھا دے سکتا ہے یا رسول اللہ تلوار نہیں چلا سکتا پر اپنے جسم دے کھا دے سکتا ہے سونیا جڑے آپ دے غلام کل ڈھال نہ ہوئے بار روکن واسطے انہوں میرا پتر دے دیا جس پر تیر آوے تے